نبی صحیح فرمیندے نا قربانی والے دہاڑے کئی نیک عمل جھاکائے نہیں جیڑا خون وہاون کنو زیادہ اللہ کو پیا بھاویں بندہ سارا دیہڑا نفلی کھڑا پڑھے سارا دیہڑا قرآن پڑھے سارا دیہڑا قربانی والے دیہڑے طواف ودا کرے پر میں نے ساری نیکی کنو زیادہ جیڑا جانور ون کو ہے نہیں رب دی رضا چوان تے قربانی نے دی ایہو عمل اللہ سے تمام نیک اعمال کنو زیادہ محبوب ہو دے زیادہ پسند ہو دے صحیح چاہنا مل دے فرمانے جیولے جانور کو ہے دے جانور دے پہلے خون دا قطرہ زمین تے بادج گردے قربانی کرانا لیتی اللہ سے پہلے مغفرت کا سرکار فرمیندے جتنی جانور دے جسم تے بال ہو دے اللہ سے اتنی نیکا قربانی کرانا لے کو نصیب کریں دے اللہ حضور دے صدقے آپا سارے کو قربانی کرانے توفیق بھی بخشے جے فرصت دول